والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا رحمة للعالمين حمد و صلاۃ بعد گزشتہ بیان کے اندر آپ حضرات نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مکہ پاک تو غار ثور کی طرف ہجرت دا کچھ حصہ سماعت فرمایا۔ آج انشاءاللہ العزیز اس بیان دا دوسرا حصہ آپ حضرات کے سامنے پیش کیتا جائے گا۔ رب العالمین حق کہن دی، حق سنن دی اور اس سے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی دے بے شمار سفر نے اور تمام سفران دی وچوں سفر ہجرت جیڑا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ایک مشکل ترین سفر ہے، اور اس مشکل ترین سفر دے اندر جدی ابتدا تے بھی آقا علیہ السلام دے کاردہ معاشرہ مشرکین مکہ نے کیتا، چوکا نو ڈکیا، گلیاں دے اندر آقا علیہ السلام دے رستے روکے۔ اس کٹھن منزل تے، اس کٹھن موقع تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس اپنے وفادار تے اس صحابی دا سرکار نے انتخاب کیتا ہے جنہوں میری سرکار اور قرآن پاک نے ابو بکر صدیق آکھیا، صدیق آکھیا۔ حضرات تمام صحابہ دیاں وفاواں دے اندر کوئی شک نہیں، نبی دے تمام صحابہ وفادار نے، محبت والے، پیار کرنے والے، پر اس کٹھن منزل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا صدیق اکبر دا انتخاب کر کے ثابت کر دیتا ہے، میرا کلمہ پڑھنے والے ہو محمد عربی نو ابو بکر صدیق تے مکمل اعتماد۔ آقا علیہ السلام اپنے گھر وچوں یاسین پڑھ دے نکلے۔ حضرات گزشتہ بیان وچ آپ حضرات نے اتھو تک سماعت کیتا ہے۔ آپ چلدیاں یاری غار دے دروازے تے پہنچے۔ ابو بکر صدیق رات نو جاگ رہے نے، ستے نہیں۔ آقا نے دروازے نو ہاتھ لگایا، دروازہ کھلدا جا رہا ہے۔ جدو دروازہ کھلیا تو آقا علیہ السلام نے پوچھے آنے کہ اندر آن دی اجازت ہے؟ عاشق دی اکھاں وچ آنسو آ گئے۔ عرض کیتی سونے سارا جگ تیرے بوئے تے جاندہ ہے، اج زہے نصیب، اج کملی والا میرے دروازے تے چل کے آ گیا ہے۔ آقا اے تے میں بھی تیرا، میری جند بھی تیری، جان بھی تیری، میرا گھر بھی تیرا۔ آقا اجازتاں کیسی ہیں؟ حضور اجازت لے کے سانو سبق دس رہے سن، جدو کسی دے ویڑے جانا ہوئے اجازت لے کے جایا کر، امت واسطے سبق نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ننگی پیاری دوڑے دروازے باندھے، ایک پاسے حلیمہ دا چند، ایک پاسے صحابہ دا سردار، ایک پاسے نبیاں دا سردار۔ انج سمجھو ابو بکر دے گھر دا او پرونا بنیا جدے وال ویکھ کے 14ویں رات دا چند بھی شرما جاندا۔
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے آقا محبت دا انداز ویکھنا آقا کسی دیوانے نو پیچ کے پیغام دے دیں دے آقا میں گوڑیاں دے بالو کے تواڈی بارگاہ چ حاضر ہو جاندا آقا کسے پرندے دے ہاتھی پیغام بھیج دیں دے آقا مسکرا کے فرمان لگے ابو بکر سنا تے میں جدے ہاتھ بھی چاندہ بھیج سکدا سا پر ابو بکر جی تینوں بلاندا تے لوکاں ملنگا رولا پانا ہے ہجرت والی رات ابو بکر آن کے رسول نو لے گیا آج میں رات دی طریقی وچ چل کے تیرے دروازے تے آن کے اے دسنا چاہنا ہجرت والی رات ابو بکر نبی نو نال لے کے نہیں گیا بلکہ محمد ابو بکر نو اپنا ساتھی بڑھا کے لے گیا اے ملنگ رولا نہ پان ہجرت والی رات ابو بکر لے گیا اسی دسنا چاہنے ابو بکر نہیں لے گیا ایس کٹھن مندل دے وچ آن کے وفاداری ویکھنی ہوئے ابو بکر دی ویکھ یاری ویکھنی ہوئے تے ابو بکر دی ویکھ پیار ویکھنا تے ابو بکر دا ویکھ تمام صحابہ وچوں میرے آقا ابو بکر صدیق دی صحابیت قرآن پاک کو ثابت ہے قرآن پاک سماعت فرماؤ خالق کائنات نے فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار ثانی اثنین جب دونوں میں سے دوسرا یہ کہہ رہا تھا اذ ہما فی الغار غار میں اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اے ابو بکر میرے صاحب غم نہ کر اے میرے یارہ غم نہ کر او میرے صحابی غم نہ کر لا تحزن ان اللہ معنا غم نہ کر اللہ ساڈے نالے بولو اللہ ساڈے جد نال اللہ گج کے بولو اللہ ساڈے اس آیت وچو حضرت ابو بکر دی صحابیت ثابت ہو رہی ہے وہ نبی دا ہر صحابی شان والا ہے آکو نبی دا نہیں آکھیا نبی دا اہل سنت و جماعت عقیدہ میرے کملی والے دا ہر یار سونا میرے کملی بغدادی مسجد وچ آنے والی ہو اللہ تواڈیاں زبانہ سلامت رکھے خوش کر دیتا جے ایک واری نبی پاک دے یاراں دا ہوکا دے کے آکھوئے میرے کملی والے دا ہر حضرت عبد الرحمن بھی بڑا سونا ہے صہیب رومی بھی بڑا سونا ہے حضرت پیارے زبا زبیر بھی بڑے سونے جناب زید بھی بڑے سونے عبد الرحمن بن عوف بھی بڑے سونے کالے رنگ دا بلال موٹے ہونٹاں والا چپٹی نک تے پاٹیاں ڈیاں والا بلال بھی بڑا سونا ہے میرے کملی والے میرے برادر محترم قاری جہانگیر صاحب کہہ رہے سن بیٹھن لگیا ذرا مزہ دے دیں اج مزہ دین دے تسی بھی موڑ وچ بیٹھے ہو پڑھ دیاں نبی دے مدینے چلے جائیے آکھوئے میرے کملی والے دا ہر یا نا میرے کملی ہر آقا علیہ السلام دے غلام و جناب یارگار سیدنا صدیق اکبر بیٹھے ہوئے نے جاگ دیاں حضرت پیاری صدیق اکبر رات رو جاگ دے پہنے آقا نے فرمایا صدیق ستا کیوں نہیں عرض کیتی آقا سوندا بھی کیوں نہ جدوں دا تواڈی زبان وچوں سنیا ہے ایک رات ایسی آئے گی سانوں مکے وچوں نکلن دا آرڈر ہو جاوے گا میں تے اس دن تو لے کے اج تک کسے رات میں سو کے نہیں ویکھیا
سو کے نہیں ویکھیا دل وچ مدینہ خیال وچ مدینہ وہم وچ مدینہ تصور وچ مدینہ ہر پاسے یار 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 کدی وہ رات آجے جس رات مدینے والا کرم فرمائے گا لجپال آقا کرم فرمان گے او ویلا بھی آ گیا جنو یارے گار رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے کائنات دا والی چل کے آگے آئے میرے آقا دے دیوانے ہوتے مستانے ہو یارے گار پہلے تے انتظار کر دے ہونگے آندے ہونگے رستہ یوں ڈیکا اوے میں دلی بری اپنے دا آتے محالی اچھے تے چڑی کے جس ویلے دلی ہوئے کالی پاوے تے میں روماں یندری ہی ور کے ابو بکر صدیق دے آستانے تے غریب خانے تے میرا کمری والا بنفس نفیس آقا تشریف لے آئے انج سمجھو جدے آستانے تے آج تک بلکہ قیامت تک نوری فرشتے بھی گرو در گرو 70,000 صبح 70,000 شامی جدے بوئے تے سلامی دین واسطے ہوندہ ہے او لجپال آقا ابو بکر صدیق دے بوئے تے آ گیا آقا علیہ السلام ابو بکر دے دروازے تے آ گئے عرض کی تھی آقا زہے نصیب ابو بکر دے ہونٹ لڑ کھڑا رہے کاری صاحب ہونٹ لڑ کھڑان دے اور لڑ کھڑان دے ہونٹا دے نال عرض کی تھی آقا خوش بخت تے ہیں ماں پر آقا ہجرت کرن لگے ہو نہ جانے دل وچ سوچ دے پہنے کیڑے یار دا انتخاب ہوئے گا آقا مسکرا کے فرمان لگے ابو بکر ایمیں سوچی جانا ہے کیڑے یار نو نبی نال لے کے جائے گا ابو بکر خالق نے آکھیا ہے ایس اوکھے مندل تے اپنے یار ابو بکر نو اپنا ساتھی بنا لوے ایسے اوکھے ویلے تے نبی پاک اپنے یاری گار سیدنا صدیق اکبر نو اپنا ساتھی بنا لئی اسی کہانگے سونے آجے اوکھے ویلے یاری گار نو اپنے نال لے لے آجے جنو اوکھا ویلا آ جائے باں پتر نو نہیں پہچانے گیا قبر دیا نیری کوٹھڑی ہوئے گی سونے ہر زبانہ جناب لمک دیا ہون گیا آقا ڈرونے فرشتے شکلہ لے کے آ جان گیا آن کے آکھن گے مر ربوں کا ماں دینوں کا ماں نبیوں کا تیرا نبی کیڑا تیرا دین کیڑا ہے وہ تیرا رب کیڑا ہے لجپالا سی ہو رہے کچھ نہیں کہنے آجے میں تھے مہربانی کی تھی سجے نایاش کا دے قبراں وچ بھی مہربانی کر دے آجے خواجہ غلام فرید کوٹ مٹھن والے کوٹ مٹھن دا بادشاہ آکھو رحمت اللہ تعالی آکھو نہ سنیو رحمت اللہ تعالی آج سون دا ویلا نہیں آج مدنی سرکار دے ویڑے جان دا ویلا ہے خواجہ غلام فرید بھی مچل کے بولے کہنے لگے سونے جی یار دے بوئے تے جانا ہے اسی بھی تے نوکر آنا اسی تے بھی خادم آ خواجہ غلام فرید بولے کہنے لگے سونے آوے مہی اوے تینوں اللہ لے آوے تے تو یونے بازے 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 جے خبری ہوئے ہوئے تنڈے آمن دی ہوئے میں کھول رکھا در ہوا حاضر جس ویلے تیری ہوئی یاد ستاوے ہوئی میں رو رو دیواں آوازے ہولی ہولی ہوئی نکلنی جانے
وے مدارا لی جے یاری جنا آقا زہے نصیب فرمایا ابو بکر تیاری کر لیں بغدادی مسجد علی اچھی آنکھو سبحان اللہ ابو بکر تیاری کر ابو بکر صدیق نے یہ نہیں آکھیا یا رسول اللہ کار کل ہے بچیاں جوان نے کار پیچھے جوان کوئی نہیں یہ کوئی عذر نہیں پیش کیتا جان دے سننا اس کردہ رکھوالا خدا ہے یا سونا مصطفیٰ ہے اس کردہ رکھوالا ہی کملی والا ہے جان دے سن حضرات اپنی بیٹی نو کیا جلدی جلدی کھانا تیار کرا جناب اسماء بنت ابو بکر انہاں نے کھانا تیار کیتا اپنے دوبٹے نو پھاڑ کے نا توشہ دان دا منہ بند کیتا سرکار نو کھانا پیش کیتا عرض کیتی آقا حکم فرمایا ابو بکر بیٹھنے کا ٹائم نہیں چلو جلدی نکلو عرض کیتی آقا آئے سامنے دروازے تو ہاں آقا نکلیں گے اسی بیک سائڈ تو آقا میں کر بھی چھوٹی جی الماری دا دروازہ بنایا ہے آقا ادھروں دی گزر جائیے ابو بکر جان دے سن کسی دشمن دی نظر میرے سونے سے نہ پہ جائے حضرات یہ تو یاری سی نا یہ یاری ابو بکر دی سی ورنہ سونے دا محافظ تے خود اللہ ہے بولو کون ہے اللہ نے منن والے گاج کے بولو کون ہے یہ اپنے انداز نے حفاظتہ کر رہے سن سواریاں تے بٹھایا آقا علیہ السلام نے لے کے ٹرن لگے نا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا فرمان لگے ابو بکر اتنی دیر تک میں سواری تے نہیں بینا جتنی دیر تک تیرے کل مل سواری خرید نہ لوا ابو بکر دیا ایک باری چیخا نکل گئی عرض کی تھی آقا کار میرا نہیں تیرے آقا میں غلام تو اڈا آقا میرا مال تسی اپنا نہیں سمجھ دے میری سواری اپنی نہیں سمجھ دے آقا مسکرا کے فرمان لگے ابو بکر نبی دا ہر کام امت واسطے ہوندہ ہے آج میں تیری سواری تے ضرور بیٹھ جاواں لوکاں نے کہنا ہے محمد نو ابو بکر اپنی سواری تے بٹھا کے لے گیا میں تیرے کل سواری مل خرید کے دسنا چاہنا ہجرت والی رات ابو بکر دی سواری تے محمد نہیں بیٹھا بلکہ اپنی سواری تے ابو بکر نو بٹھا کے لے گیا ہے اے جے ابو بکر دے نال میرے آقا دا پیار حضرات سواریاں تے بیٹھ گئے چل دیا اللہ تو انہوں مکہ وکھڑا نصیب فرما ایتھے آجی بیٹھے انہوں نے پوچھو میرے سجے کبھی آجی بیٹھے 4 میل دا سفر سواری تے کیتا اگے غار سور پہاڑی آئی اللہ نے خوش نصیبوں تو انہوں وکھڑی نصیب فرمائے غار سور دی پہاڑی جنہوں چڑھن لگے نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے سجے ہو جاندے نے کھبے ہو جاندے نے اگے ہو جاندے نے پیچھے ہو جاندے نے چارے سمتاں تے یارے گار نالے میرے آقا دے سجے کھبے اگے پیچھے ہوندہ جا رہی ہے آقا علیہ السلام دے سار مبارک تو لے کے پیرہ مبارکہ تک ابو بکر بالکل ویکھدا ہے پیا بڑی توجہ دے نال بڑے انہما کو استغراق دے نال ویکھدا ہے پیا میرے آقا علیہ السلام نے فرمایا صدیق کی ویکھ رہے پیا عرض کیتی آقا میں تواڈے قدمین شریف دے وچوں خون سمدا ویکھنا پیا وا آقا تواڈے نرم و نازک قدماں دے وچوں نوکیلے پتھر چبھدے پے نے آقا تواڈا خون پیراں وچوں نکل دے پیا آقا غلام بے کے برداشت نہیں کر سکتا میرے آقا نے فرمایا پھر کی ہونا چاہیے عرض کیتی آقا بیٹھ جاؤ میں اپنے ہتھاں دے نال سونے دے قدماں دا جناب خون صاف کر لواں خون صاف کر کے جویں پٹی کری دی پٹی بنا کے عرض کیتی آقا ہن انج ٹرن نہیں دیاں گا آقا میں اس طرح تانوں اپنے نال ٹرن نہیں دیاں گا آقا نے فرمایا کی ہونا چاہیے آقا تسی سواری تے سوار ہو جاؤ آقا مسکرا کے فرمان لگے صدیق سواری تے اسی 1 میل پیچھے چھوڑ کے آ گئے ہیں عرض کیتی سونیا سواری نہیں تے نہ ہوئے ڈاچی نہیں تے نہ ہوئے کھوڑا نہیں تے نہ ہوئے کھچر نہیں تے نہ ہوئے کوئی سواری نہیں تے نہ ہوئے آقا تیرے غلام صدیق دے کندے تے ہے نینا آقا تیرے یار دے کندے تے آننا یار دے کندیاں تے آ جاؤ آقا علیہ السلام مسکرا کے فرمان لگے غار سور دی ابتدائی مسلمانوں ابو بکر صدیق بیٹھ گئے آقا علیہ السلام نے اے نہیں آکھیا ابو بکر بوجھے نبوت نہیں اٹھا سکتا نانا میرے آقا علیہ السلام نے جنہوں خانہ کعبہ فتح ہو گیا مکہ فتح ہویا آقا علیہ السلام نے جناب چھوٹا پکڑ لیا عصا مبارک پکڑ لیا آقا بت توڑ دے جا رہے ہیں جڑے اچھے بت سن میرے آقا نے فرمایا میرا علی کتھے لبیک
لبیک و سعدیک یا رسول اللہ. فرمایا علی آجا سوٹا پکڑ لے آسا پکڑ لے محمد دے موڑیاں تے آجا. حضرت پیاری علی المرتضی نالی کندیاں تے چڑھ گئے نالی ایتا پڑھ دینے کل جا الحق وضحق الباطل ان الباطل کانا زہوقا. حق آ گیا تے باطل چلا گیا, حق آ گیا تے باطل ختم ہونے والے. حضرت پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دیوانیوں تے مستانیوں ذکر سننے والیوں او بیلا بھی آیا. علی المرتضی نبی دے قدیاں تے آ گئے. علی نبی پاک دے موڈے تے قدم میرے پیارے علی المرتضی دے سارے جناب بتان توڑیا. سیرت حلبیہ دا حوالہ آپ جس لے بت تروڑ لے چھال مار کے علی کدی سجے جان کدی کھبے جان کدی ادھر جان کدی ادھر جان. میرا پیر علی ہستا جا رہا ہے دیوانیاں منگو عاشقہ منگو کدی سجے کدی کھبے. آقا مسکرا کے فرمان لگے میرا پیارے علی لبیک یا رسول اللہ. آقا نے فرمایا کدی سجے جانے کدی کھبے جانے. عرض کیتی آقا سجے کھبے کیوں نہ جاما اج نبی دے موڑیاں تے چڑھیا سا. آقا خوش ہو کے تھلے اتریاں فرمایا کا دے واسطے. عرض کیتی آقا اینی بلندی تے چلا گیا اینی بلندی تے چلا گیا اے نہ اچھا چلا گیا اے نہ اچھا چلا گیا. اگر یا ڈر کر دے علی عرش عظیم دا پاوا کھے دے علی عرش عظیم دا پاوا بھی کھے دیندہ. میرے آقا دے دیوانے ہو جس تے غلام دی بلندی دا اے عالم ہے آقا دی بلندی دا کی عالم ہوئے گا. انہاں دی آقا دی بلند آقا موڑیاں تے آ جاؤ. سرکار نے یہ نہیں فرمایا ابو بکر بوجھ نبوت نہیں. علی المرتضی کہنے لگے آقا میرے کندیاں تے آ جاؤ. فرمایا علی میں تیرے موڑیاں تے ضرور چڑھ جاؤں پر تو نبوت دا پار نہیں چک سکدا. یار نے عرض کی تھی آقا موڑیاں تے آ جاؤ. آقا مسکرا کے فرمان لگے ابو بکر ساڑی خدا نہیں موڑ دا ابو بکر سی تیری بھی نہیں موڑ دے. میرے آقا علیہ السلام ابو بکر دے موڑیاں تے آئے. ایک قدم ادھر ایک قدم فیصلہ بادیوں میرے والے ادھر. آقا علیہ السلام نے اندر رحمت والے گورے گورے ہاتھ ابو بکر دے سر تے رکھ لے. گورے گورے رحمت والے کسے دے سر تے چودھری دا ہاتھ ہوئے کسے دے ہاتھ سر تے علامہ دا ہاتھ ہوئے فہامہ دا ہاتھ ہوئے. وہ کہندہ تینوں پتہ نہیں وزیر دا ہاتھ ہے میرے سر تے. صدقے نہ جائیے ابو بکر دے جدے سر تے میرے مصطفیٰ دا ہاتھ ہے. گورے گورے ہاتھ میرے ابو بکر صدیق دے سر تے میری سرکار دے آگئے. کوئی یہ نہ سمجھے ابو بکر بے سہارا ہے. پاگلو ابو بکر بے سہارا نہیں. بے سہارا وہ ہوندہ جدے سر تے کوئی نہ ہوئے. ابو بکر دے سر تے میرے مصطفیٰ دے رحمت والے ہتھاں دا سایہ ہے. اور میرے وال ویکھو نا جنہوں ابو بکر صدیق بیٹھے نے آقا نے سجے پاسے قدم کھبے پاسے رکھیا نا. آقا ہاتھ سارتے رکھ کے بیٹھ گئے. ابو بکر بڑی مان دے نال پیار دے نال پوچھتے نہیں آقا. فرمایا ابو بکر کی گالے. عرض کی تھی آقا بیٹھ گئے انج نہیں اچھی آقا سبحان اللہ. اے او پارے جدا علی نہیں چک سکدا. تے ابو بکر کی پوچھتے نہیں آقا بیٹھ گئے. سمجھو گے نا پتہ لگے گا. آقا بیٹھ گئے. آقا مسکرا کے فرمایا ہاں ابو بکر بیٹھ گیا بیٹھ گیا. ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے. ذرا تصور تے اکھاں کے لے کے آ جدو غار ثور دی پہاڑی ہوئے گی تے ایک کالی تے چٹی داڑھی والا اپنے سونے لجپال محمد نے موڑیاں تے چکے لے کے جا رہا. غار ثور دی پہاڑی میں تے گانگا ابو بکر جا رہا ہے. ابو بکر معراج کردہ جا رہا ہے. لوکاں واسطے ہجرت دا سفر سی ابو بکر واسطے معراج دا. ابو بکر واسطے معراج ہے. سب صحابہ واسطے ہجرت. حضرت عمر حضرت عثمان مولا علی تمام صحابہ واسطے ہجرت ہے. ابو بکر فرماندے نہیں تواڈے واسطے ہجرت ہوے گی مکے والیو تواڈے واسطے ہجرت ہوے گی. ابو بکر تواڈے واسطے فرمان میرے واسطے معراج ہے. ابو بکر کدی سجا پیر چومدا ہے کدی کھبا پیر چومدا ہے. اینو کہندے نے معراج. کدی سجا پیر چومے کدی کھبا پیر. تے جے میرے وال ویکھو تے مزہ اور آئے گا نیندرا اڑ جان گیاں. کدی سونے دا قدم سجے پاسے سینے نال کٹے کدی کھبے پاسے سینے نال کٹے. آقا مسکرا کے فرمان ابو بکر یہ کی کر رہے ہیں.
عرض کی آقا آج تے موقع ملے ہے معراج کر رہے آواں معراج دا مانا بلندی تے بلندی آقا بلندی تے جا رہے ہیں آقا نے فرمایا معراج کیا سی عرض کی آقا تیری معراج لوح قلم تک عاشقاں نے معراج تیرے قدم تک ہے ابو بکر صدیق نالے میرے آقا دے قدم مبارک سینے دے نال لگاندا ہے شور کوٹ والا بابا بھی بول کے کہنے لگا جے تو چاویں اوے حضوری تے مال مرشد دیاں تلیاں کوئی مال مرشد دیاں مزہ دیو کوئی مال مرشد دیاں تلیاں مرشد نظرے اوے کرم دی کرشی کھیڑ ویسن دل دیاں کلیاں ابو بکر معراج کردہ جا رہے آنکھو سبحان اللہ ابو بکر معراج کردہ جا رہے ہیں ابو بکر سینہ بھی آلہ تے آقا دے قدمین او قدم نے جنہی قسمہ رب چکدہ پہ آئے تو حضرات میرے ول توجہ کرو یارگار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نواب سرکار آقا علیہ السلام دے قدم اپنے سینے دینا لگان دے جا رہے تھے قدم یونی جنہ دا تذکرہ قرآن بیان کرتا ہے اقسم بہذا البلد وانت حل بہذا البلد سونیا منو نہ راما تے تھاما دی قسم جنہ راما تے تیرے قدم لگ گئے نے کوئی ماں دلال مطالعہ کر کے ثابت نہیں کر سکتا اللہ تعالیٰ نے جنہوں اے ایتاں اتاریاں تے کعبے دی وجہ تو اتاریاں اللہ تعالیٰ نے صفا تے مروہ دی وجہ تو اتاریاں شاب زمزم دی وجہ تو اتاریاں اگر کوئی یہ تیری سچدان بیٹھا تے میرے نال بات کرے میں باہر وچ ملاقات کرنے واسطے تیار ہاں میں تواڈا مشکور ہوواں میں تے کوئی ایسی روایت نہ پڑھی کہ اللہ تعالیٰ نے یار دے قدماں دیاں قسماں کعبے دی وجہ تو اٹھائیاں فرمایا سونیا اس واسطے قدم نہیں چکی تھے کعبۃ اللہ اس واسطے قدم نہیں چکی تھے آب زمزم تے صفا تے مروہ سونا میں قسماں تا چکنا انہاں جگہ تے تیرے قدم لگ گئے نے اے جگہ تے تیرے قدم لگے نے منو اس طرح کہنتے حضرات گرامی کوئی چھجک محسوس نہیں ہوئے گی جے کملی والا مکے وے چلے تے مکے دی قسم آقا مدینے وے چلے تے مدینے دی قسم آقا طائف تے بازار وے جانتے طائف تے بازاراں دی قسم آقا اوہد دے اندر چلے جان اوہد دی قسم تے جے آقا آمینہ دی گود وچ آ جان اوے ماں دی چولی دی قسم جے یارے گار دے چھے جناب چھے مٹکندیاں تے آ جان یارے گار دے موڈیاں تے آ جان ابو بکر دے سینے دی قسم اور جس یار دے جڑے حضرات کے اندر ابو بکر صدیق دی خلافت صحیح نہیں سی آنکھو استغفر اللہ ایڈے ٹھنڈے نہ بولیا کرو جیڑا جو پرے سمجھو اس طرح ہی سمجھ دے ابو بکر صدیق دی خلافت حق کے اور سچ بولو حق کے اور جیڑے حضرات کے اندر انہوں نے ابو بکر خلافت دا نہیں پتا قدم میرے آقا دے ابو بکر دے سینے تے آ رہے نے تے قدم او قدم نے جیڑا ایک قدم زمین تے لگا اللہ نے یار دے قدم دے برکت دینا ساری دھرتی نو پاک فرما چھڑے ساری زمین پاک ہو گئی اگر پانی نہ ملے تو تیمم کر لو اے زمین اس قدر پاک ہے کہ تینوں پاک کر دی چلی جائے تے پاک کیویں ہوئی میرے سونے دے قدم دے نال تے جدا ایک قدم لگے دھرتی پاک ہو جائے جدو دوویں قدم ابو بکر دے سینے تے آئے ہون گے ایمان نہ دس رب تعالیٰ نے ابو بکر دے سینے نو کنا پاک کیتا ہوئے گا محبوب مصطفیٰ نے اپنے محبوب نو کنا پاک کیتا ہوئے گا کوئی اعتراض نہ کرے کوئی اعتراض نہ کرے نہ جرت کرے نہ ہمت کرے ابو بکر آپ بھی آلہ ہے ابو بکر دا آقا بھی آلہ ہے ابو بکر دا دین بھی آلہ ہے ابو بکر دا خدا بھی آلہ ہے
میں تے کہاں بغدادی مسجد وچ آیا کر جتھے پیار دا درس ملدا ہے اے عاشق مل کے اندرے تنقید والے نہیں تری والے مل کے اندرے ساڈے کملی والے دا ہر یا لا میرے کملی میرے کملی ابو بکر موڈیاں تے آقا نے چکی جا رہے ہیں حضرات میں تے آکھاں گا ابو بکر قرآن لے کے جا رہے ہیں دو قرآن لے کے جا رہے ہیں ایک ابو بکر دے سینے تے ایک ابو بکر دے موڈیاں تے ایک ابو بکر دے سینے چ قرآن ایک ابو بکر دے موڈیاں تے قرآن ایک دے حرف کالے دجے دیاں زلفاں کالیاں ایک نو پڑھو گے تے قاری بنو گے دجے نو تکو گے صحابی بنو گے ایک نو پڑھیو بھی ثواب دجے نو تکو تے تواں بھی ثواب ایک نو کلام اللہ کیا جاندا دجے نو محمد الرسول اللہ کیا جاندا تے غار سور دی پہاڑی جتھے آجی ساہ لے لے کے چڑھ دے اللہ تو انہوں لے جے چپ والیو تو انہوں بھی رب لے جے جڑے چپ کر کے بیٹھے ہو نا میرے اگے کہ ویکھیے مولوی صاحب اسی چپ کر کے پلا مولوی کامیاب ہوندا ہے کئیاں دا یہ طریقہ کار ہوندا ہے غار سور دی پہاڑی 3 میل پہاڑی ابو بکر لے کے جا رہے ہیں آکھو سبحان اللہ غار سور دی پہاڑی تے میرے آقا علیہ السلام دا دیوانہ لے کے چڑھدا جا رہے ہیں اعتراض کرنے والے ذرا غار سور والے ویکھتے صحیح غار سور والے ویکھ کدی لجپال آقا علیہ السلام نو حلیمہ دی گود دے نال چمٹیاں ویکھیا اس لجپال آقا نو کدی حلیمہ دی ڈاچی تے جاندیاں بھی ویکھیا کدی لجپال آقا علیہ السلام نو آمینہ پاک دے سینے دے نال چمٹیاں بھی ویکھیا اج لجپال آقا نو ویکھ لے کدی آقا علیہ السلام نو سواریاں تے ویکھن والے غار سور والے دہاڑے ویکھ لے میرا کملی والا پہاڑی تے لے کے ابو بکر پہاڑی تے آقا نو لے کے چڑھدا جا رہی ہے وہ حلیمہ دی سواری میرے آقا دی سواری بن گئی حلیمہ نے بھی آقا نو چکیا آمینہ پاک نے بھی آقا نو چکیا جناب شفا نے بھی چکیا اور میرے آقا دی دیوانیوں تے مستانیوں سارے میرے آقا علیہ السلام دیاں ماما یالا اور اٹھانے والیاں خدمتگار یالا پر ہجرت والی رات ویکھ لے کہ حلیمہ دی ڈاچی آلا ہے ہجرت والی رات دی سواری کنی آلا ہوئے گی پاکستان وچ بڑیاں بڑیاں سواریاں نے جنہوں نے غلافہ دے اندر لپیٹیا ہوئے کاری جہانگیر صاحب میں سجے بھی بیکیا کھبے بھی بیکیا میں بڑا حیران ہو گیا غلافہ وچ لپیٹیاں سواریاں ہوئے اتھے غلاف چاڑے ہوئے مسلمانوں ایسیاں سواریاں بھی بیکیاں میں ایک دے قریب جا کے پوچھیا میں کیا غلافہ وچ لپیٹن والی ہو اے دسو تے صحیح سواری دا کادے واسطے احترام کر دیو پے انہاں کیا رضوی صاحب تینوں پتہ نہیں میں کیا نانا کہنے لگے تینوں پتہ نہیں کربلا والے سید امام حسین دی سواری ہے میں کیا بالکل میں تیری سواری دا آقا حسین لجپال دی سواری دا کوئی جناب میں تنقید نہیں کرانگا اسی بھی منن والے اگر تیرے مذہب دی اندر مسلک دی اندر حضرت امام حسین دی سواری دا اینا احترام ہے حسین کونے نبی دے موڈیاں تے آن والا ہے حسین فاطمہ دا بیٹا ہے وہ نبی پاک دا دوتر ہے جے نواسے دی سواری دا اینا حیا کرنے نانے دی سواری دا کی خیال ہے اوے نانے دی سواری نو بھی ویکھیا کر نائیں میں گلاں کریا کر اوے من کیا کیا کر میرے کملی ہر میں تو انہوں پیار دی دعوت دینا رافضی خارجی چپ کر کے بیٹھا رہے جدہ طریقہ کار نہ ہوئے صدیقی اکبر دے نال نہ رلے خاموش ہو کے بیٹھا رہے باقی سینے دے دور دیا کوئی میرے کملی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو لے کے چلے گے غار دے اندر میرے آقا دے دیوانیوں ویک صحیح کسے ریٹر دی نگاہ نہیں ویکے وہ مورخ والا بھی ویکے او اب حضرت حلیمہ سعدیہ دی ڈاچی نو 100 نمبر دینے والیا ادھر 100 نمبر نہیں دے سکتا پہلا نمبر ہی دے چھڑے پہلا نمبر ہی دے چھڑے ابو بکر موڈیاں تے چکی جا رہے ہیں بولو کی چکی جا رہے ہیں موڈیات لجپال محمد کہیے صلی اللہ ہو اچیا کو صلی اللہ ہو اگے غار آ گئی غار سور
حضرات ایتھے حاجیاں نے پوچھو جڑے حاجی گئے نے بار بار گئے نے دعا کرو اللہ تعالیٰ منو اور تانوں بھی لے جائے غار سور چھوٹی جی غار جدے وچ بندہ کھلو کے صحیح طریقے نال بیٹھ بھی نہیں سکدا ابو بکر اس کر دیں آقا ہن تسی ٹھہرو تے میں اندر جانا اندر گئے تے غار انیری تے ابو بکر دا دل نالے تڑک دائے ابو بکر دے دل وچ آواز آندی ہوئے گی شالا میرے سونے محمد کو کوئی تتی ہوا بھی نہ لگے منو تکلیف آ جائے اندر گئے اپنی جان تلی تے رکھی ہوئی اندر گئے تے جا کے غار نو صاف کیتا تے ویکھیا نا ایک سائیڈ دے اتے تھوڑیاں جیاں سوراخ کھڈاں بلا نظر آئیاں سیرت حلبیہ والا لکھیا سوائے تہمت تو ابو بکر نے سارے بدن دے کپڑے پھاڑ کے نا سارے سوراخاں نو بند کیتا ادھر صفائی بھی ہو رہی ہے ادھر آقا دا بھی انتظار ہے آقا ہن سارے سوراخ بند کیتے ایک سوراخ رہ گیا ابو بکر دیر نہ کر کافر پیچھے نہ آ جائیں ابو بکر نے اس سوراخ سے اپنی اڈی ٹکا دیتے بولو اس سوراخ سے اپنی تے بڑے پیار دینا عرض کی تھی آقا اندر آ جاؤ آقا اندر آ جاؤ آقا آہستہ خرامہ بڑے ناز دے نال اندر آئے تے میرے آقا علیہ السلام دے چہرے دا نور ساری غار نو بکا نور بنا گیا جگمگ کر اٹھی نا غار حضرات ابو بکر صدیق نے آقا وال ویکھیا آقا نے ابو بکر وال ویکھیا تے سرکار فرمان موج وچ آن کے فرمان لگے ابو بکر کوئی یہ صفائی تو آن کے کیتی ہے عرض کیتی آقا میں ساری صفائی آن کے کر کے تہاڈا انتظار کردا رہا آقا مسکرا کے فرمان لگے ابو بکر غار وچ تو پہلے آیا مزار وچ میں پہلے جاواں گا غار وچ آن کے تو میرا انتظار کیتا ہے میرا مزار وچ میں تیرا انتظار کراں گا ابو بکر غار وچ آن کے تو میرے واسطے جگہ بنائی مزار وچ میں تیرے واسطے جگہ بناواں گا غار وچ تو اڈیکے ہے مزار وچ میں تیریاں اڈیکا رکھاں گا تے سرکار نے ویکھیا نا ابو بکر دے بدن تے کپڑے کوئی نہیں سنیو محبت نال بیٹھو اس عاشق دا تذکرہ جتھے عشق بھی ناز کردا ہے ابو بکر حالت کی بنائی ہے عرض کی تھی آقا سوراخ بند کیتے نے میرے آقا علیہ السلام دی زبان وچوں نکلن والے لفظ سیرت حلبیہ دیاں 17 تے اج بھی نقش نہیں روایات وچ ہوندا میرے آقا نے رحمت والے گورے ہاتھ اٹھا کے دعا منگی یا رب العالمین جتھے جنت وچ میرا مقام ہوے گا اسے درجے تے جناب ابو بکر نو فیض کیتا جائے میرے آقا علیہ السلام نے دعاواں فرمائیاں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ واسطے آقا دے دیوانیوں تے مستانیوں غار وچ پہلے ابو بکر پھر نبی سارا نقشہ اگر پھر کے دیکھ لیں گا اگر میرے آقا علیہ السلام بدر وچ گئے پہلے آقا پھر صدیق آقا احد وچ گئے پہلے آقا پھر صدیق اگر مدینے دیاں گلیاں وچ گئے پہلے آقا پھر صدیق جتھے بھی جائیں گا اول نبی تے آقا صدیق اکبر دوجے ہون گے غار دا موقع آیا تے انداز بدل گئے بیک پروگرام بدل گیا اوتھے صدیق پہلے تے آقا بعد وچ آقا علیہ السلام دے دیوانیوں انج جملہ بن جائے گا جے غار وچ کملی والا ابو بکر تو بغیر نہیں آ رہا عاشقاں دے سینے وچ ابو بکر تو بغیر کیویں آئے گا او جے غار وچ ابو بکر صدیق تو بغیر آقا علیہ السلام نہیں جا رہے مجبور نہیں جا رہے تے عاشق دے سینے وچ آقا کیویں آؤن گے اگر آقا نو سینے وچ بسانا چاہنا ہے اے سینے وچ پہلے ابو بکر دا پیار تینوں لیانا پئے گا بولو ابو بکر دا پیار تینوں ابو بکر چوکڑی مار کے بیٹھ کے عرض کی تھی آقا تسی آرام فرما لو فیصلہ بادیو میرے بال دیکھو ابو بکر چوکڑی مار کے بیٹھے نے تے گود ابو بکر دی سر میرے مصطفیٰ دا گود ابو بکر دی سر میرے مصطفیٰ دا حضرات آقا دے دیوانیوں پھر ابو بکر صدیق نے کوئی جام پیتے میں تو انہوں سوال کرنے لگا جی کملی والے دا دیدار تو انہوں نصیب ہو جائے کی خیال کیفیت ساڑی تے میرا تے وجدان ہے کہندہ اکھ بھی نہیں چمکاں گے جے سونے اللہ کرے سونے تیری دید ہوئے غریبان دی عید ہو جاوے گا یارے گار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے میرے آقا دا دیدار کر دے پہی نہیں بلکہ ابو بکر کہندہ ہوئے گا منگ کے رات لئی ابو بکر کہندے ہونگے راجی کے تاکی لو اکھیوں نی
ہوئے رج رج کے تکیلو میرے آقا دے دیوانیوں مزہ دے گیا کوئی رج رج کے تکیلو اکھیوں نی ہونے رج رج کے محبوب خدا دا آیا اے ہونے رج رج کے تکیلو حضرت پیارے ابو بکر ٹک لگا کے میرے آقا دا چہرہ ویکھتا جا رہے اور جام پیندا جا رہے ایک رات ایسی بھی آئی سی میرے آقا دے دیوانیوں ہجرت تو پہلے ابو بکر رات مصلی سے بیٹھے ہیں نفل پڑھ کے سلام پھیر کے ہاتھ اٹھا کے عرض کیتی نیلی چھت دے آوارسا میں تیرے بارگاہ دے وچ دعا کرنا مولا ایک رات ایسی عطا کر ایک لمحہ ایسا عطا کر میں بھی کلا ہاں تیرا یار بھی کلا ہوئے او مینوں ویکھے تے میں اونوں ویکھا او میری دید کرے میں او دی دید کرا او میرے جلوے ویکھے میں او دے جلوے ویکھا عرصہ تو آواز آئی ابو بکر اسا تیریاں زاریاں قبول کر لیاں شدرہ تو بھی آواز آئی مولا منوں بھی ایک راہ دے دے تیرا یار بھی کلا ہوئے میں بھی کلا ہوا اے جبرائیل امین دی آواز سی اے صدیق اکبر دی آواز سی اے تو بھی میرے نبی پاک دے وزیر نے اللہ قریب دے فرمایا جبرائیل تینوں بھی رات ملے گی صدیق تینوں بھی رات ملے گی جبرائیل آکھے مولا منوں کیڑی رات ملے گی فرمایا جبرائیل تینوں معراج دی رات ہے ابو بکر سونیا تینوں ہجرت والی رات دیاں گا تینوں ہجرت والی رات دیاں گا تینوں ہجرت والی رات عطا کر دیاں گا رج رج کے ویکھ لئی میں میرا ویدان کہندا صدیق کہندا ہوے گا رج رج کے تکیلو رج رج کے تکیلو اکھی او چپ آدمی بیٹھن والے ہو کسے دی تے مان نہ کرو پتہ نہیں کسے دی زبان وچوں نکلے لفظ قبول ہو جانتے بخشش دا بہانہ بن جائے مل کے آکھو رج رج کے تکیلو رج رج کے تکیلو محبوب خدا دا آیا میرے آقا دے دیوانے ہوتے مستانے ہو یارے گار سیدنا صدیق اکبر محبت جام پیندے جا رہے ہیں اور ابو بکر سجے بھی نہیں ویکھدا کھبے بھی نہیں ویکھدا پرانی غار تے انہیری غار میرے آقا دی نورانیت دے نال جگمگ کر اٹھیے سور کوٹ دا بابا بھی کہہ رہی ہے آج ابو بکر تے انداز اپنا کے بیٹھا اے تن میرا اوے اکھیاں ہووے تے میں مرشد ویکھنا راجا میں مرشد ویکھنا راجا مولوی صاحب نیندر آئی پئی ہے نا سانو جگاؤ کہ تے قبولیت ہی نہ ہو گج کیا کو میں مرشد ویکھنا یہ عاشق نہ سنی گج کیا کو میں مرشد ویکھنا صدقے ہر کسے دے پیر ہر کسے دا پیری آل ہے آقا دے دیوانے ہو جیڑا بھی اپنے پیر دا چہرہ ویکھ دے ایتھے میں نقشہ بیان کرا دے گلاں لبیاں ہو جان گیاں کسے دا پیر کیسا کسے دا پیر کیسا ہر شخص کہندا میرا پیر بڑا آل ہے تے بڑی عظمت والا ہے پر قربان جائیے ابو بکر دے پیر تو صدقے جائیے صدیق اکبر دے پیر تو جنہوں نے اپنے نبی دا چہرہ ویکھیا اپنے لجپال دا چہرہ ویکھیا اے تن میرا ہوئے اکھیاں ہووے تے میں مرشد ویکھنا اینا جٹھیاں اوے مینوں نظیر لایا وے ہور کتی وے پھجا ہو مرشد دادی داریو باہو مینوں لکھ کروڑا
ابو بکر میرے آقا دا چہرہ ویکھدا جا رہا، جمال ویکھدا جا رہا، دید کردا جا رہا ہے۔ ایک جناب والا چولی وچ پا کے عاشق ویکھدا پیا، ایک ابو بکر دی اڈی تھلے بھی بڑی دیر دا انتظار کرنے والا، انہیں ویکھیا نبوت دی خوشبو پھینی پھینی آ گئی، وہ پیاری پیاری خوشبو آ گئی، کدی کسے کھوج وچوں باہر آوندا کالا نہ آگے کالا نہ آئے، کدی ادھروں آئے کدی ادھروں آئے کدی ادھروں آئے، چھیڑے جناب دروازے تے آوندا اگے ٹاکیاں لگیاں ہوئیاں نے، پہنا پسیریاں کول پوچھو یا ایتھے کوئی بندہ دھنا بیٹھا ہوئے سیاںا بیٹھا ہوئے جاننے پہچان والا، اگر سب کپڑے دے اندر ڈنگ مارے تے اودا ڈنگ پھس جاندا ہے، چھیڑے جناب والا کھڑ دے دروازے تے آوندا ہے اگے ٹاکیاں لگیاں ہوندیاں نے، سپ ڈنگ نہیں ماردا، کہندا جے ڈنگ ماریا تے ایتھے دا ہو کے رہ جاواں گا، زبان مار کے دجی کھوڑتے تیسری جناب تیسری تے تیسری تو چوتھی تے جیڑی کھوڑتے آئے کپڑا ہوئے آن کے زبان مار کے چلا جاندہ ہے، چلدا چلدا اوس کھوڑتے آ گیا جتھے یارے غار نے اڈی ٹکائی ہوئی سی، یارے غاری اڈی ٹکا کے بیٹھی ہوئے سن، نالے میرے آقا دا جام پیندے جا رہے ہیں، نالے میرے آقا دا دیدار کردے جا رہے ہیں، آخر رضوی صاحب تو قرآن نہیں پڑھنا، اے واقعہ طرف سیرت دا واقعہ ہے، میرے آقا علیہ السلام دے دیوانے ہوتے مستانے ہو، حدیث پڑھ کے بیکلا روایات پہ تنو واقعہ مل جائے گا، النظر الى وجہ علی عبادتن، میرے نبی دے غلامہ دا چہرہ ویکھنا بھی ثواب، تے دے غلامہ دا چہرہ ویکھنا ثواب، النظر الى وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا دا چہرہ ویکھنا بھی ثواب ہے۔ ایک عاشق چوڑی وچ پائی بیٹھے، بولو ایک عاشق، اے ویکھو نا محبتاں، اے جے محبتاں، ایک عاشق چولی وچ پائی پھر دے، ایک قدمہ دے تھلے آن کی کہندہ ہوئے اڈی چک لے، سارے کپڑیاں تے گیا نا تے کی ماری ہونے زبان آکھو نا تے صدیق اکبر دی اڈی آئی انہیں زبان ماری، کہنے لگا کالا ہر کھڑتے گیا کپڑا سی، ایتھے کپڑا نہیں ایتھے اڈی ہے، لگ جا کسی دا وجود ہے، انہیں اپنی روایت دے مطابق انہیں ایک زبان نہیں بلکہ 3 زباناں ابو بکر دی اڈی تے ماریاں، آقا مسکرا کے لیٹے ہونگے، او کالیا اگر میری محبت وچ بیٹھا نا تے تینوں میرے تک پہنچنے واسطے میرے ابو بکر دے پہلو پیر چمنے پہنے گے، آقا مسکرا کے کہا او کالیا اگر میرے تک پہنچ، سمجھو نا او کالیا تینوں صدیق اگر تینوں میرے تک پہنچنا تے صدیق اکبر دے پیر چمنے پہن گے، کالے نے آن کے پہلی زبان ماری، دوجی واری ماری، تیسری واری، روایات میں چاہندہ 3 زبانہ ماریاں، ابو بکر نے پتہ لگ گیا کچے عاشق نہیں سن، بڑے پکے عاشق سن، اور میرے آقا دے دیوانے تے مستانے سن۔ حفیظ جلندری آندہ ہے کہ جناب جس لئے آپ نے زبان ماری، حفیظ جلندری آندہ ہے کہ مگر صدیق نے پاؤں کو جنبش تکی نہ ہونے دی، یہی ڈر تھا کہیں آنکھیں نہ کھل جائیں پیمبر کی۔ وہ کالے رنگ والا کالا ناگ تھلے بار آن دی کوشش کر دے، 3 زبانہ ماریاں کنیاں 3 زبانہ، ابو بکر نے اڈی چکی نہیں، اڈی نے مضبوط کیتا، آج کل دا ہوندہ نا آج کل دا رولا پا بیندہ، کہندہ لے تیرے پچھے ڈنگ کھاواں میں تیرے پچھے مرا، اڈی چک دیندہ تو جانتے او جانے، آنے والا کالا ناگ کہندہ جے تو عاشق نہ تے کٹ عاشق میں بھی نہیں، او جے تو دیوانہ تے کٹ میں بھی نہیں، بڑی دیر دا ڈنڈیاں کل بائدہ سوٹیاں کل بائدہ روڑیاں کل بائدہ اتھے آن کے لکیاں، اتھے کیوں سرکار آئے سن، اس غار وچ کیوں آئے؟ لوکی کہندے جی نبی پاک جا کے 3 دن لکے رہے، میں کہنا نہیں، اور جنہوں رب اپنی رحمتی چادر وچ لپیٹ لے انہوں غارہ میں جا کے لکن دی لوڑ کوئی نہیں۔ رضوی صاحب کیوں آئے سن؟ میں کہنا میرا بھی دان ایک کہندہ ہے جنہوں آقا مکہ چھوڑ کے مدینے دی طرف جا رہے سننا تے میرے آقا فرمان لگے ابو بکر ہجرت کر کے تے سب مکہ چھوڑ کے مدینے چلے ہی جانا ہے، چل ادھروں دی ہندے چلیے جدھر میرا دیوانہ ایک بڑی دیر دا انتظار پیا کردہ ہے، بھی دیدار دے جام پلاندے چلے جائیے۔ آقا علیہ السلام لجپال آقا نے
لجپال آقا نے من ٹھارے آقا نے میرے آقا علیہ السلام دے دیوانے ہو آقا علیہ السلام دے عاشق دے کہران دے تھلے بھی کالا ناگے اور چولی وچ میرے آقا علیہ السلام لیٹے ہوئے نے ایک کالا ناگ تین زبانہ مار کے کہندہ ہے اڈی چک لے تینوں پتہ نہیں میرے منہ وچ موت ابو بکر فرمان لگے چپ کر کے بہ جا تیرے منہ وچ موت میری چولی وچ حیات جے تیرے پہ میرے پیرا تھلے موت میری گود وچ حیات اس آکھیا ابو بکر ڈنگ مارا سارے بدن وچ زہر پھیل جائے گا تیرا بدن زہر زریلا ہو جائے گا آپ نے فرمایا تینوں پتہ نہیں اگر تیوں جناب زہر ڈنگ مارے تے پورے بدن وچ زہر پھیلا سکنا ہے میں انہوں چولی وچ پا کے بیٹھا جڑا لواب دا قطرہ لائے سارا زہر دا اثر ختم فرما دے وے آپ نے فرمایا تینوں پتہ ہی نہیں جن کے تر وہ کا دون ہے یا جن کے تر ہے وہ جان مسیح ہمارا نبی ہے وہ کہ ابو بکر اڈی چک لے کوئی عاشقہ اڈی چک لے جے تو عاشق ہی تے میں بھی گھاٹ عاشق نہیں ابو بکر فرمایا اڈی نہیں چکدا بولو ابو بکر اڈی جان جاندی ہے جائے پر سونے دے آرام وچ خلل نہ آئے کھڑی دا بادشاہ بھی بولے مطا تسی آکو ارشد رضوی گلہ کردہ پیا انہا بابیاں نے جنگلہ وچ آن کے ہوئی کام کیتے عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی سب تانگ دائے پیا سیکھاں رکھ دائے پیا تانگاں رکھ دائے پیا سب دی اس تانگ نو عارف کھڑی نے فرمایا آپ فرمان رہے آسے اوئی عمر گزاری تے چھلے لکھاری مالی باغی نہیں بیکھنی دیندہ تے آیاں جدوں بہار اڈی رکھن والے اڈی چک لے میں بھی نبی پاک دا دیوانہ تے مستانہ ماں میری منہ وچ اللہ نے موت رکھی ہے میرے منہ وچ رب نے زہر رکھی ہے میرے آقا دے دیوانیوں میں تے آکھاں گا ابو بکر کہندے ہونگے کنڈے میرے پیر تھلے پھل میری چھولی وچ موت میرے پیر تھلے حیات میری چھولی وچ اوے جناب والا پتھر میرے پیر تھلے کالا میرے پیر تھلے طریقی میرے پیر تھلے نور میری چھولی وچ ظلمت میرے پیر تھلے چانن میری چھولی وچ اوے بیماری میرے پیر تھلے شفا میری چھولی وچ دکھ میرے پیر تھلے سکھ میری چولی وچ سپ میرے پیر تھلے رسول میرا چولی وچ ہے سپ میرے پیر تھلے رسول میرا چولی وچ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہوں نے فرمایا میں اڈی چکنی بولو یار اڈی چکنی انہیں آکھا پھر جے نہیں چکدا تے پھر مجبور ہو کے انہیں پہلا وار کیتا پہلا ڈنگ کیتا پھر دوسرا کیتا تیسرا کیتا تین ڈنگ اس تو تے روایات وچ نہیں ہوندا ابو بکر دے سر دے والاں تو لے کے پیراں دے ناخناں تک بدن وچ زہر اثر کر گیا اکھاں وچ آنسو آئے ڈنگ کھا رہے نے بولو کون کہنا حرمت رسول پہ جان بھی قربان ہے یہ دعوے کرنے والے حرمت رسول پہ جان بھی قربان ہے اور دعویٰ کرنے والے ہجرت والی رات غار سور دا مندر تے بیک ابو بکر نالے ڈنگ کھا رہے ہیں نالے دید دے جام پیندہ ہے پتہ ہی نہیں لگتا ڈنگ بج رہے نے کہ نہیں بج دے ابو بکر نو تین ڈنگ بجے اکھاں وچ آنسو آ گئے اے ساری داڑھی آنسوਆਂ دے نال تر ہو گئی اے دے وچوں آنسو کراس کر دے میرے آقا دے چہرے تے ڈگے بچہ روے تے ماں چپ کراوے ماں آنسو صاف کر دیئے باپ آنسو صاف کر دے یار دے آنسو صاف کر کے چپ کراندہ ہے ابو بکر رویا کملی والے آقا نے اکھا کھول کے فرمایا ابو بکر تینو کیڑی شے نے روایا ہے عرض کی تھی سونیا کالا ناگ ڈستا ہے پیا کالا ناگ
آقا ڈنگ مار دے پیا فیصلہ بادی ہوئے کالے آج نہیں ڈسن لگے ازلا تو ڈستے آ رہے نے اے پرانے ڈنگ مار دے آ رہے نے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام مسکرا کے فرمان لگے ابو بکر اڈی چک لے تیرے نبی دا دیوانہ ہی بڑی دیر دا انتظار پیا کر دے او تیرے نبی پاک دا انتظار پیا کر دے عرض کیتی آقا کہ جے تو انو تکلیف نہ پہنچاوے پریشان نہ کرے آقا نے فرمایا صدیق جنوں پتہ ہونا چاہیے واما ارسلناک الا رحمت للعالمین سینے دے زور تے آکھو سبحان اللہ کہہ کے ستیاں نو جگا دیو آکھو سبحان اللہ وما ارسلناک الا رحمت للعالمین اوے میرے یار آیا جی چوکلا تیرے نبی دا بڑی دیر تو انتظار کر دے پیا ابو بکر فرما دے اڈی نو میں جس لے چکیا اوے کالا ناگ سامنے آقا دے آیا ہے اوے نالے یارے غار وال ویکھدا ہے نالے میرے آقا وال ویکھدا ہے پیا دی تے جام پیندا ہے میرے وال ویکھو ابو بکر فرما دے کالا ناگ اگے آ کے آقا دی دید کردا ہے پیا حضرت ابو بکر دی اکھاں وچ آنسو آقا نے فرمایا ابو بکر کی گل ہے عرض کیتی آقا تکلیف بڑی ہوندی ہے پئی آقا دا سارے جسم وچ زہر اصل کر گیا آقا نے فرمایا لیا تے صحیح کتھے ڈنگ ماری ہے اگر ڈنگ مارن والا تے شفاواں بھی دین والا ایتھے موجود ہے ابو بکر اڈی تے لے گیا ابو بکر نے اڈی کیتی آقا نے اپنا لواب دہن شریف بولو لواب دہن شریف ابو بکر دی اڈی تے لگایا ابو بکر کہندے نے لواب لگدا گیا رب مینوں صحتاں دیندا گیا سرکار نے سب تو پہلے پوچھا او کالیا میرے یار نو کیوں نسی آئی میرے یار نو کیوں ڈنگ مارے نہیں میرے وال ویکھو توجہ نال او کالیا میرے یار نو کیوں نسی آئی تے کالا بھی بھلا کی آندا ہے عرض کردا سونا مجبور ہو کے مارے بولو ایتھے کوئی عاشق ہوئے نا انہوں پوچھو تیل دا پیپا لا کے آگے کیوں چھٹ کے آگے کیوں لائی ہے تیل دا پیپا اپنے تے چھٹ کے کیوں سڑے ہیں وہ کہندہ مجبوری سی سجن چہرہ نہیں سی دیکھتے بخاندے حضرات یہ ساڈا تہاڈا جڑا چل پیا نا نظام اس نے بدلو اللہ محبت عطا کرے تے مدینے والی سرکار دی عطا کرے سرکار فرماؤ کالے میرے یار ڈنگ کیوں مارے تے کالا بھی ہاتھ بن کے آندا کر دو خطا معاف میری یہ آج کل دے نہیں مانگ دے معافیاں وہ آندا کر دو خطا کاری جانگی سب کر دو خطا معاف میری سمجھا دو یار غار کو یہ ہٹاتا دید سے کیوں ایک طالب دیدار کو سونیا میں تے مجبور ہو کے ڈنگ مارے آیا کہ میں معافی چاہنا معذرت چاہنا سونیا تیرے تک پہنچن واسطے اے ہوئی آلسی سونیا اگر میں ڈنگ نہ ماردا تے ہو سکدا تواڈے تک پہنچ نہ سکدا پر کملی والیا تواڈا وزیر دفاع بڑا ڈاڈ ہے آقا تواڈا حفاظ دی گارڈ بڑا ڈاڈ ہے آقا نے فرمایا تے میرا یار کلمہ پڑھنے والا مرید ہے اوے تینوں کی پتہ ہے ساڈا محافظ نیلی چھت دا مالک خود اللہ ہے حضرات گرامی آقا علیہ السلام دیا حفاظتاں کی میں کی دیا اللہ کریم نے فرمایا مکڑیے جا کے غار دا دروازہ بن جا وہ جالا بنا مکڑی نے آن کے جالا تان دیتا وہ کبوتریے جا کے وچ بیٹھ کے آنڈے دے دے مکڑی نے آن کے ایو جیا جالا تنیا ایو جیا گیٹ بنایا بڑیاں بڑیاں میں کوٹھیاں بیکیاں چودریاں دیاں بڑے بڑے رئیساں دے بنگلے بیکھے میں لیکن ایو جیا قیمتی گیٹ جڑا تسی لگوان دیو حضرات ایو جیا گیٹ جیا رب تعالیٰ نے غار سور دا لگایا
آیا تھی میں کسے وڈیرے تے امیر دادے دا گیٹ نہ ویکھیا خال کے کائنات نے فرمایا مکڑیے جا کے جالا تن دے چلنی کبوتریے جا کے آنڈے دے کے اتے بہ جا میرے آقا دے دیوانیوں ادھر جالا بھی تنے آ گیا کبوتری بیٹھ گئی انڈیاں دے اتے اگے یار اندر بیٹھ کے ابو بکر نالے دید کردہ جا رہا ہے نالے عید کردہ جا رہا ہے تے ادھر او پچھے کاردہ معاشرہ کرنے والے انہوں نے کندہ ٹپیاں اندر گئے تے ویکھیا آپ دے بستر تے پیارے علی المرتضیٰ لیٹے ہوئے سن کون لیٹے ہوئے سن انہاں کھوجی لیا کھوجی لے کے ٹر پے پچھے حضرات ابو بکر دے کار تک ایک کھرا ابو بکر دے بیک شہر تو کار دی بیک شہر تو دو آدمیاں دے کھرے جنہوں سواری دا کھرا اگے گار 3-4 میل سفر سواری دا اگے پھر دو آدمیاں دا کھرا ہو گیا کھوجی دستا جا رہا ہے ایس کار تو اگے سواری دا کھرا ہے اگے پھر دو آدمیاں دا کھرا ہے اگو اچانک ایک آدمی دا کھرا ختم ہو جاندہ ہے تے کھوجی کہن لگا دجے آدمی دا پتہ نہیں لگدا دجا آدمی کدھر گیا ہے ابو جال بولیا کہن لگا کھوجیا ایک کھرا دے دستا ہی تے اسے کھرے تے تریا چل اس آکے ابو جال منو بھی تے دسنا بڑے بڑے کھوج لگائے نے منو بھی دس تے کھرا ایک کی کریں گا اور دجا بندہ کیڑے پاسے تر گیا ہے پچھو سواری دا کھرا نال نہیں آیا سواری ہوندی تے مان لیندے دجا آدمی یا دو میں آدمی سواری تے بیٹھ گئے تے ابو جال بولیا کہنے لگا کوئی نال لجان والا کوئی معمولی عاشق نہیں انہیں سونے نے موڑیاں تے چک لیا ہونا ہے انہیں سونے نے موڑیاں تے چک لیا ہونا ہے ایک کی کھرا اے چلدا غار دے بوئے تے آئے ادھر ابو بکر نالے دید کر رہے نے تے ادھر ویکھیا نا غار دے بوئے کے انہاں کافران دیا لتاں نظر آئیاں ابو بکر دے متھے تے پسینہ آیا عرض کیتی آقا ایک دکھ مکیا تے دجا شروع آقا مسکرا کے فرمان لگے ساڑھے پیدا کرنے والا ساڑھی حفاظت بھی فرما دے گا بات رو ختم کر لگا ماں میرے آقا علیہ السلام نے فرمایا ابو بکر اگر آگے نے تے کبرانا ثانی یسنین اذہما فی الغار جب دونوں میں سے دوسرا یہ کہہ رہا تھا غار میں اذ یقولو لصاحب ہی ہے میرے صاحب غم نہ کر لا تحزن غم نہ کر ان اللہ مانا اللہ ساڑھے نالے بولو اللہ ساڑھے کھل کے آکھو اللہ ساڑھے نالے دروازے اگے آن کے کہن لگے اب کھوجی کہن لگا اس غار وچ گئے نے ابو جال بولیا کہن لگا جی اس غار وچ ہوندے تے مکڑی دا جالا ٹوٹ جاندا اے انڈیاں تو کبوتری اڑ جاندی انڈے ٹوٹ جاندے اللہ نے کافراں دی عقلاں تے کیویں پردہ پا دیتا ہے ابو جال آکھے تے آ نہیں سکدے تے سامنے ابو بکر ویکھدا پیا سامنے ابو بکر حضرات میرا وجدان ایک کہندا ہے آن والے کنے سن 70 قبیلیاں دا ایک آدمی جنہاں میرے نبی پاک دے گھر دا معاشرہ کیتا او سارے غار تک آئے 70 یا 72 آدمی غار سور دے بوئے تے آئے پر سونے نو ویکھ سکے آنکھوں نہ سونے نو ویکھ سکے سونے نو نہیں انہاں دیاں اکھاں کنیاں سن ہر بندے نو 2 اکھاں تے 70 نو ڈبل کر لو تے کنیاں بولو تے صحیح آ صحابے جو فیل ہی ہوندے جا رہے مشرف پرویز بے صحابہ کام کر رہے ہیں صحابے فیل نہ 70 بندیاں دیاں 2 اکھاں کنیاں ہو گئے 140 اکھاں باہر نے نہیں ویکھ سکیاں اندر 2 ہی ویکھی جا رہیاں نے 140 اکھاں باہر نے تے ویکھ سکیاں تے اندر کنیاں نے وہ 2 ہی ویکھی جا رہیاں نے ویکھتیاں کیوں سن وہ محرم نہیں سن آقا مسکرا کے فرمان لگے سانو او ویکھے جڑا محمد دا محرم ہوئے جڑا محرم ہوئے ابو بکر محرم سن اور ایسی محبت ابو بکر دی نب گئی مدینے وال نگاہ مارتے ابو بکر آج بھی جفی پا کے محمد نہ لیٹیا پہ آئے حضرات اتھو واقعہ انشاءاللہ اگلے بیان بھی شروع ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ رب